دی بارگاہ دے اندر آئے۔ اے بابا جان، ساڈیاں تختیاں چیک فرما۔ علیہ الصلوٰۃ والسلام فرماندے نیں کہ فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے۔ اور جدوں وی حضرت سیدہ فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا حضور دی بارگاہ دے اندر آندیاں نیں، حضور نبی علیہ الصلوٰۃ والسلام کھڑے ہو کے اپنی بیٹی دا استقبال فرماندے نیں۔ سیدہ فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا جدوں آپ دی بارگاہ دے اندر آئے، آپ نے فرمایا، جاؤ، اپنے نانا جان دی بارگاہ دے وچ تختیاں لے کے جاؤ، فیصلہ کرواؤ۔ جدوں اپنے نانا جان دی بارگاہ دے وچ آئے، عرض کردے نیں، اے نانا جان، اسی تختیاں لکھیاں نیں، تسی چیک فرماؤ تے دسو کس دی تختی زیادہ سوہنی ہے، میری سوہنی ہے یا میرے بھائی حسن دی سوہنی ہے؟ حضور نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا کہ اے شہزادیو، اے میرے نواسیو، تہاڈیاں تختیاں دا فیصلہ حضرت جبریل امین کرنگے۔ دینا تے گر گیا، اس دی تختی سوہنی ہووے گی۔ صفوری رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نیں، جدوں حضرت جبریل امین علیہ الصلوٰۃ والسلام سیب لے کے آئے، جدوں سیب تختیاں دے قریب آیا، آپ فرماندے نیں، سیب دے دو ٹکڑے ہو گئے، اک ٹکڑا امام حسین دی تختی تے گر گیا، اک ٹکڑا امام حسن دی تختی تے گر گیا۔ گویا اللہ رب العزت نے ایہہ گوارا نہیں کیتا کہ حضور نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے شہزادے رنجیدہ ہون، کیونکہ حضور نبی کریم علیہ الصلوٰۃ والسلام اک دن اپنی بیٹی سیدہ فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا آپ دے دروازے توں گزرے نا، کی ویکھیا؟ امام حسین علیہ الصلوٰۃ والسلام آپ زار و قطار رو رہے نیں۔ حضور نبی کریم